السلام علیکم۔ مارکا، ایہہ ٹنڈے دا بوٹا، ایہہ پرانے زمانے دے وچ تاں ہونی آ ولیں اس دیاں تے بڑیاں لمیاں تھی وینیاں تے اوہدے نال ٹنڈے وی بڑے سوہنے لگنے اے، بڑا انہاں دا سواد ہونا اے۔ ایہہ ہن ہائی بریڈ بی آ گئے ہن۔ ایہہ ہک تاں اس دی ول نہیں بننی، انجے بوٹا جیہا بننا اے، جیکوں ہن بوٹا لگا کھڑوتا۔ تے دوآ ایہہ ہے بھئی اس زمانے ایہہ اس دے نال کنڈے وی ہن نکے نکے بریک چٹے چٹے نیں، ایڈے صحیح دسنے کوئی نہیں، پڑنے بڑے ڈاڈھے ہن۔ تے جیہڑیاں ولیں ہونی ہے اس دے نال انج کنڈے کوئی نہ ہونے۔ تے او ٹنڈے وی اس نالوں تھوڑا جیہا وڈیرا سائز ہونا ہے۔ تے او انج چپتھڑا جیہا ہونا ہے۔ ایہہ تاں انج ہدوانے آ رہے نا۔ تے ایہہ ایڈے وڈے تھی وینے نیں ہائی بریڈ بی بھئی، ایہہ تقریباً کدوے دے سائز دے وی تھی وینے نیں، جیہڑا ساڈے کول درمیانے سائز دا کدو ہونا نا۔ تے ہائی بریڈ بیاں چ سواد شواد اکا بالکل ہے ہی کوئی نہیں۔ پر ہن کے کراں، زمیندار لینے اینے، ایہہ وت کھاونے پونے۔ اوینا گھر بھائی ٹنڈے پکے ہون، او پرانی ذہن وچ چھاپ لگی ہوئی، بڑے شوق نال، بڑے مزیدار ہونے، شوق نال تے جس ویلے کھاون باہنے آں تے بالکل ہی بے سوادے ہونے۔ بہرحال اساڈے زمیندار بھراواں اللہ تعالیٰ نفع دیوے انہاں، او وی ظاہر ہے پاکستان دا غریب ترین طبقہ جیہڑا سب توں زیادہ پسنا، سب توں زیادہ محنت کرینا اساڈے کن۔ تے اساں منافع بہوں گھٹ ملنا، اوہدے کول جس ویلے شے ہونی اس ویلے بہوں سستی ہونی، اس واسطے ہن تاں ہن مجبور ہن انہیں انگریزی یعنی ہائی بریڈ بی لائے کریسن۔ خوش رہو۔